YouTube ਚੈਨਲ ਤੇ ਵੀ ਚਾੜਨੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਹ ਭਾਈ ਜੀ ਤੁਸੀਂ ਬਣਾਣਾ ਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਿਆ ਪਿਛਲੇ ਕਿ ਹੁਣ ਆਂਦੇ ਪੂਰੇ ਬੰਦੇ ਵੀ ਕਵਰ ਕਰਿਆ ਨਾ ਮਸਜਿਦ ਦਾ ਫਰੰਟ ਸੋਹਣੀ ਜਿਤਨੇ ਪੜਦੇ ਨੇ ਪੈ ਅੱਧੇ ਘੰਟੇ ਦਾ ਉੱਤੇ ਪੈ ਜਾਣਾ ਥਲੇ ਬਣਾ ਲਿਆ ਪਤਾ ਲੱਗੇ ਸੋਭਾ ਜਲਾਣੀ ਦੀ ਫਰੂਕੀਆ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਜੁਮਾ पे ਹੁੰਦਾ ਹੈ ਔਰ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਦਾ ਇਖਤਿਆਰ ਵੀ ਹੁੰਦਾ ਕਿ ਪਤਾ ਲੱਗੇ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਸਾਡੀ ਗੈਰ ਹਾਜ਼ਰੀ ਹੈ ਜੇ ਗੱਲ ਹੈ ਨਾ ਜਿਹੜੇ ਆਏ ਹੋ ਉਹਨਾਂ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਆਏ ਉਹਨਾਂ ਦੀ ਗੈਰ ਹਾਜ਼ਰੀ इमाम अल-अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दे उलमा गुनाहगार जब अल्लाह ताला दे पैगंबर की बारगाह विच रुकिया करदा है या रसूल रब्बिल आलमीन गुनाहगार आया वा खताकार आया वा सियाकार आया वा बद अमाल आया वा पर महबूबा ਤੁਹਾਡੀ बारगाह विच आया वा अल्लाह दे हबीब दी बारगाह विच आया वा रहमतुल लिल आलमीन दी बारगाह विच आया वा ते नबी पाक दी नाता अरबी विच पिया पढ़दा है नबी पाक दी क्या करना है आज दुनिया का उसूल है जदों किसी को मंगना आवे किसी को सवाल करना आवे असि जाके ओदी तारीफ भी करने आ और असि जाके ओदे बच्चियां दी तारीफ करने आ ओदे मकानां दी तारीफ करने आ ताकि जब इंसान वडेरे नु रहम आ जाए ए गुनाहगार दरबार मुस्तफा के आके अल्लाह नु राजी करना चाहता है अल्लाह ताला दे पैगंबर नु भी राजी करना चाहता है ते हाथ बन के ओ पंजाबी विच इन कहंदा होवेगा कमली वाले आ सोनिया नाथा वाले आ कमली वाले मैं कुर्बान तेरी शान पर कमली वाले मैं कुर्बान तेरी शान पर सब की बिगड़ी बनाना तेरा काम है मैंने छोड़ दी
نیڑے والا ٹور کے جائے تے دور والا آکھے میں دور ہاں پر رحمت للعالمین تے ساڈے تو دور ہے نہیں. یہ نہیں پھر پتہ چلیا رب دی بارگاہ محبوب دی بارگاہ ہے. محبوب دی بارگاہ رب دی بارگاہ. ایم پی ایم نے بڑھتے ہیں منشیاں اختیارات ہوندے نا وہ پچھو جا کر دے فیصلہ تے وہ بڑیاں دے گنیا جاندا ہے اور جی دے منشی دے سائن ہو جان جو این جی سی ہوندا ہے ایم این اے دے سائن نے اختیارات دیندے نے. وزیر اعظم باہر جاوے کہ اختیار دے کے جاندا نائب وزیر اعظم او وڈا جاوے تے نکے نوں اختیار دے کے جاندا ہے. اے دنیاوی اختیارات نے اللہ نے فرمایا میں خالق کل تے مختار کل اختیارات ان اللہ علی کل شیء قدیر میں ہوں پر اختیارات کا مالک محمد مصطفیٰ کو بنا چھوڑا. فرمایا اختیارات اصل ساڈے ہی نے پر اساں جڑے سین تے مور اختیارات عطا کیتے ہیں اللہ یؤتی من قاسم. نبی پاک دی حدیث اللہ عطا کرتا میں ماڑے چھڑتا اختیار اللہ دے پر اللہ پاک نے اختیارات مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جی دے اوتے تواڈے سائن ہو گیا نا کملی والیاں شفاعت دے وہ بھی بخشا گیا. تو سمجھ آؤندی بھی گل محبوب خدا نو اللہ کا تو کون سکتا ہے ڈائریکٹ نبی پاک تے روزہ گنبد خضرا تک پہنچ سکتے ہو جڑے اوتھوں تک بھی نہیں جا سکتے وہ نمبر ملاؤ نا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. یہ ایسی کمپنی جی دی سروس قیامت تک جاری ہے. سگنل اٹھتے نہیں اور امتی تیرے سگنل کمزور ہو سکتے ہیں پر امام الانبیاء محمد مصطفیٰ کی بارگاہ دے کنیکشن کہ اللہ تعالیٰ دی بارگاہ رحمتی کہ ہر وقت سلامہ نے آپ دی میرے بندے میری بارگاہ میں سوال کر سلام اللہ میں جو گا جواب پہلے آ جائے. سمجھ آئی گل؟ سنو نبی پاک عطا فرماندے ہیں اصل اللہ پاک یوتی عطا کرنے والا. سرکار فرماتے ہیں انا قاسم بخاری کی حدیث کے الفاظ میں تقسیم کرنا. دنیا میں نہیں ہوتا اور کوئی مالک پکائے دے گا آپ وہ پیچھے ہوتے ہیں جڑا بڑھتا ہے نا تقسیم کرتا ہے سارے تو کوئی نہ مگ دے یار میں بھی چاول دیں الگ کر دیں میری بھی خدمت کری بڑی مہربانی آپ کی بڑی میری خدمت کی تھی. وہ اتنے جو کا نہیں ہوتا وہ تے نوکر بڑھتا ہے اصل پچھلے کا کمال ہے. تے پر اسی اون دے سامنے خوشامد دی کرنے ہیں بڑی مہربانی چاول خدمت کی تھی لنگر دیتے پیسے دیتے نہیں اصل پچھانے تے نبی پاک فرماتے ہیں وانا قاسم اے خزانے کا مالک اللہ ہے کہ اللہ پاک نے پیدا فرمائے ہیں کائنات کا خالق مالک رازق اللہ ہے. اللہ پاک نے کائنات پیدا فرما کے فرمایا خالق نائب مالک محمد مصطفیٰ ہے. تسی
मालिक जिन्हों चाहो जन्नत अता फरमाओ, जिन्हों चाहो अख अता फरमाओ, जिन्हों चाहो खजूर की छड़ी तलवार बना दो, जिहदे वास्ते चाहो गोलियां विचों पानी दे चश्मे जारी फरमा दो। अल्लाह फरमाता खालिक माया अकीदा ये रखना है, बाकी मालिक मोहम्मद मुस्तफा मान लो इहदे विच शिरक होंदा लाज़िम है नहीं। ये गल समझ में चाहिए कि नहीं। एक साहबी ने रबिया सरकार को यूसुफ करवा रहे हैं कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे ना तबीयत मुबारक खुश है, मुर्शिद खुश हो जाए, उस्ताद खुश हो जाए, माँ बाप खुश हो जाए, तो आनंद मांग नबी पाक का याद लगाया रहमत जो बढ़ के आया ना कि मेरी सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तन्हाई का वक्त है या रबी आबू साल रबिया मांग साल का माना सवाल का और सरकार ले आपको जो नुक्ते दी गल्लां भी पॉइंट में रखा करो ज़हन मांग और चौथी आके मांग उस मंगने वाले देखना कि इतने के तो पैसे ये नबी पाक फरमाते हैं मांग ये नहीं फरमाया को बड़ी शाय ना मांग ले मैं दिया आपके दो तीन तरह दिन फाके करना या मेरा घर भी देख सादा प्याला पानी पीने का कैसे चिटाई बोरिया बिस्तर हो सकता है भी आपको पाक मांग लेंगे बड़ी शाय ये नहीं फरमाया या रबी तू साल रबिया मांग। उलमा फरमाते हैं साडे नबी ने साल फरमा के दसिया अल्लाह पाक ने मेरे मालिक मुख्तार बनाया है जो चाहे उसकी सवाल करे अल्लाह ताला अता फरमाता है। सुभान अल्लाह। ते अगो सहाबी दा सुनना अकीदा उन्होंने अर्ज़ नहीं की थी या रसूल अल्लाह मंगा मैं अल्लाह करो जरा शारा तो भी करीम है ना वकरा कोई नहीं मिन हबलिल वरीद मैं अल्लाह मेरा मंगना है अल्लाह जान तो भी ज्यादा करीम है ਤੁਹਾਡੇ ਕੋਲ मैं क्यों मंगा मंगाऊं तो गलती में सब कुछ देना है पर साहबी भी समझना सी क्या रब को मंगना जायज नहीं है पर बेनियाज भी अल्लाह है दिल हो जाए उसको देना दिल हो जाए उससे ब्रेक उस टाइम का पेंडिंग तक काम चला जाए कि नबी पाक के नगदो नगद का फरमाने मांग जी हुन खड़ो के उस भाई एक गोल्डन चांस कभी कभी लगता है ना बड़ी लॉटरी है कि मैं हुन खड़ो के गया बाद में सरकार बहुत नहीं सुन सकता ना आयो साथी यार पता क्या करना है याद आई होना ना तुम्हारी यार मेरे यार कौन नहीं बीवी बच्चे ऐसा ऐ चीज मंगा पर उन्होंने फरमाया जो कुछ भी मंगिया एंड ते जन्नत ही नहीं ते साथी ने आखिरी गल मंगी इमाम अंबिया अलैहिस्सलातु वस्सलाम की बारगाह में हजरत रबी अर्ज करते ने या रसूल रब्बिल आलमीन तुसा फरमाया मांग हुण मैं दुनिया नहीं मांग सकना वा क्योंकि तुहाडा हुक्म है मैं बदले ते सोना ते चांदी नहीं मांग सकना वा महल्ला ते बागात दा सवाल नहीं कर सकना वा पर या रसूल रब्बिल आलमीन ए दौलत दुनिया है एक दिन रूह कफस से मुस्तरी तो परवाज कर जाएगी कब्र की मंजिल तय करके हशर की मंजिल तय करके बुले सिरात में गुजरना पड़ेगा आखिरकार या जन्नत या दोज़ख दे फैसले होंगे ऐ अल्लाह ताला दे पैगंबर जे तोड़ा दरियाए रहमत जो बन के आ गया है अल्लाह ताला का पैगंबर राजी हो गया है जे तू सा फरमाया मांग और मैं कोई दुनिया की चीज नहीं मांगदा अस आलू का महबूबा तोड़े को ना सवाल करना वा तोड़े को मैं मांगना वा पूरा फाका का फिर जन्ना सोनिया पैगंबरा जन्नत भी मांगना वा पर मेरी जन्नत नहीं जन्नत रे जे तोड़ा कुरब भी मांगना वा जन्नत में ते सारे आ जाने खुश नसीबा ने जितने जितने आशिक नबी पाक दे करीब होना है साबी दी देखो ना अकल की अप्रोच अस आलू का मैं आपसे मांगता हूँ और आप अपना काका आपकी रफाकत आपकी संगत आपकी सोबत फिर जन्नत जन्नत में या रसूल रब्बिल आलमीन मेरी जन्नत कीजिए मेरी जन्नत रे वो जन्नत क्या है जिसमें मुस्तफा करीम अलैहिस्सलाम नाम जन्नत भी होवे मालिक मोहम्मद मुस्तफा दे कदम नहीं होने जब दुनिया उत्ते ਅਸੀਂ जन्नत देख रहे हैं सरकार की ज़ियारत करके ते जन्नत विच भी मैं बाकी ज़ियारत करा बड़ा सवाल कीता ना कि नबी पाक ने कोई इतने से फरमाया कोई गल करने वाली कर मैं दिया क्या से मांग
اور تو کوئی پٹھیاں دا لتا منگے دا یا تو تے دا کینو مانگ لے سی ساڈی دنیا دی مثال دیواں یا کوئی آکھے دا بچی دی شادی کر کے گھروں بڑھ لا تو جنت دا ٹھہرے ایڈا تیز گل دنیا دی ہو رہی ہے کہ تو جنت وچ بھی میرے نال سرکار نے فرمایا ٹھیک ہے کچھ نہیں بڑا منگیا جنت بھی عطا کیتی اپنا قرب بھی عطا کیتا پر فرمایا کہ اصول ہے رب دا دنیا تے درود و سلام دی کثرت کر تے نفلاں دی کثرت کر اللہ اللہ کر میرا تیرا وعدہ ہے قیامت والے جڑے جنت بھی ملے گی جنت والے دا دیدار بھی نصیب ہو جائے سبحان اللہ منگنے والے جڑے نا کھٹکلی دا منگنے نا سنو ایک حدیث ہے بخاری شریف دی او دے الفاظ سنو واقعات نہیں سنا رہا حدیث کے الفاظ بڑے قابل غور نے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں انی اوتیت خزائن الارض او مفاتیح الارض بخاری کے الفاظ اللہ تعالی نے مینوں زمین دے خزانے عطا فرمائے نے پھر اللہ تعالی نے زمین دیاں خزانیاں دیاں چابیاں عطا فرمائیاں نے اگے خصائص کبریٰ کے الفاظ نے علامہ جلال الدین سیوطی لکھتے ہیں سرکار نے فرمایا اوتیت مفاتیح کل شیء اللہ تعالی نے ہر چیز دیاں کنجیاں مینوں عطا فرمائیاں نے کرائے لفظ ہیں خزائن الارض مفاتیح الارض اوتیت مفاتیح کل شیء زمین کے خزانے اللہ نے مجھے دیے زمین کے خزانوں کی کنجیاں اللہ نے مجھے دی ہر چیز کی کنجیاں مجھے دی لفظاں پہ غور کرو نا باہر بڑیاں بریکی دیاں گلاں کرتی ہو ایک تے قرآن بڑی گل سنانا سمجھو کنجیاں دی گل آئی ہے تے خزانیاں دی علماء فرماتے ہیں زمین کے خزانے کتنے سونا چاندی گیس تیل پٹرول جو کچھ زمین اچھی تے زمین دے خزانے دی چابیاں اللہ فرماتا ہے محبوب کرنے والے ایک ہوتا ہے میرا خزانہ جے تالا مار کے صندوق نہ یہ تیرے ہی گن سکتا ہے نہیں نبی پاک فرماتے ہیں اللہ نے خزانے بھی عطا کیتے نے تے خزانیاں دی چابیاں بھی عطا کیتیاں نے فرمایا جدوں بھی کوئی سائل آوے کہ انتظار نہ ہو کرنا پوے میرا محبوب چابی ہے دے کول جڑی چیز دا کوئی سوال کرے میرا محبوب عطا فرماتا ہے اللہ پھر جن نے بھی سوال کیتا ہے نا سرکار نے لا نہیں یہ نہیں فرمایا لا عربی زبان میں کہنا نہیں سرکار نے کسی بھی مقام کے ساتھی ہو جن نے منگیا نا یہ نہیں فرمایا لا بلکہ فرمایا نعم ہاں یہ فرمایا عطا کرنے ہیں انہوں ایک شعر کنجی دی تمہیں اپنے خزانوں کی خدا نے سمجھ لو نہیں اردو انگلش نہیں اردو میں کنجی دی تمہیں اپنے خزانوں کی خدا نے یا رسول اللہ العالمین کنجی دی تمہیں اپنے خزانوں کی خدا نے محبوب کیا مالک و مختاری بنایا ایک ہوتا ہے محبوب آنگی و محبوب پر ان دے حوالے کچھ نہ کر دے لالچ ہوتا ہے اللہ فرماتا ہے شاعر کہنا محبوب نہیں اللہ نے محبوب نال مالک تے مختار بھی بنا چھڑے کنجی دی تمہیں اپنے خزانوں کی خدا نے محبوب کیا مالک و مختاری بنایا عالم کے سلاطین جڑے عالم دے سلطان نے بادشاہ عالم کے سلاطین بھکاری ہے تمہیں سرکاری بنایا اے جڑے جہان دے بادشاہ ہیں نا یہ بھی اس در تے گدا نے یہ جڑے بادشاہ نے اس در تے جا کے یہ بھی گدا دے فقیر نے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ میں پھر جیڑا بھی آیا ہے اللہ تعالیٰ دے پیغمبر نے نہ نہیں فرمائی فرمایا تو زیادہ مانگ لیا ہے بلکہ میں اشارے کرتا جا
یا پرندے آ کے عرض کرتے ہیں یا صحابہ آ کے عرض کرتے ہیں یا عربی آتا ہے جدوں بھی کوئی منگتا بن کے آیا سائے بن کے آیا اللہ تعالیٰ دے پیغمبر نے یہ نہیں فرمایا کہ نہیں مل سکتا بلکہ اللہ تعالیٰ دے پیغمبر کی سیرت طیبہ دا مشہور واقعہ حضرت ابو ہریرہ راوی نے ایک صحابی آئے یا رسول رب العالمین میں ظلم کر لیا اپنی جان پہ اللہ فرماتا ہے جدوں اپنی جاناں پہ ظلم ہو جائے تے میرے پیغمبر دی بارگاہ وچ پہنچ جانا ہے یا رسول اللہ میں ظلم کر بیٹھا ہاں اللہ تعالیٰ نے پیغمبر نے فرمایا میری بارگاہ وچ آن والیا تو کیڑا گناہ کیتا ہے کیڑی خطا سرزد ہو گئی ہے کہ عرض کردا محبوبا میں روزہ توڑ لیا ہے کہ اللہ تعالیٰ دے پیغمبر نے فرمایا مشکل نہیں ایدا حل موجود ہے تو روزہ توڑیا ہے کہ غلام تے لونڈی آزاد کر تیرا کفارہ ہو جائے گا عرض کردا یا رسول رب العالمین میں فقیر ہوں یا رسول اللہ غریب مسکین ہوں غلام یا لونڈی خرید کے آزاد نہیں کر سکتا اللہ تعالیٰ دے پیغمبر نے فرمایا تیرا اور بھی حل ہے وے انج کر 60 مسکیناں نو کھانا کھلا دے 2 ٹائم اللہ تعالیٰ راضی ہو جائے گا عرض کردا یا رسول رب العالمین تانوں پتہ ہے پھر جٹ جتھے بیٹھ جانا تے نیوندرا دے کے جانا پورا 3 دناں دا کھاندے نے اے بھی میں غریب مسکین ہاں اللہ تعالیٰ دے پیغمبر نے فرمایا جے میری بارگاہ وچ آیا ہے ایک تیسرا آپشن موجود ہے یا رسول اللہ او کیڑا ہے فرمایا جے روزہ توڑ دے کہ ان کر 2 مہینیاں دے روزے رکھ لے 3 حل نے پھر بھی اللہ تعالیٰ راضی ہو جائے گا عرض کردا محبوبا اے 3 حل میرے دھوکے نے 60 مسکیناں نو کھانا بھی نہیں کھلا سکتا غلام تے لونڈی بھی آزاد نہیں کرا سکتا یا رسول اللہ ایک میرے واسطے روزہ مشکل ہو گیا 60 لگاتار میرے پاس دی بات نہیں اللہ تعالیٰ دے پیغمبر نے شریعت دے 3 اصول بیان کر دیتے نے حالانکہ اس کو یہ کوئی حل نہیں سی اللہ تعالیٰ دے پیغمبر نے فرمایا کہ آج انہوں میں واپس لوٹا دیتا قیامت تک بڑے بڑے دانشور آنے نے جنہوں نے کہنا ہے اللہ تعالیٰ دے پیغمبر دی بارگاہ وچ صحابی دیا کے خالی آیا فرمایا میری بارگاہ وچ آیا بیٹھ جا تیرا کوئی حل کر کے چھڑنے آ جنہاں دا دل ہوئے نا کام کرنے دے جائیے نا بیٹھ جا کر لیں تے نام نہیں ہوندا ہوئے چلے نال کرا رہے نے اے دنیا دی گل ہے کہ اللہ تعالیٰ دے پیغمبر نے فرمایا او میں تے قبر وچ وی تواڈے کم ہونا ہے حشر دے میدان وچ وی حوض کوثر تے پورے صراط تے وی میزان تے وی تے جنت وچ وی بہت تیرا کوئی حل کڈنی آ اس واسطے تو میرا بھی امتی ہے نہ تا میریاں پڑھے درود میرے پڑھے کلمہ میرا پڑھے تے ہم بھی ایسے ہی کٹنا ہے نا بڑا نہ خوش ہویا ہوئے گا کہ نبی کریم علیہ السلام نے نہ نہیں فرمائی یہ فرماتے نہیں اللہ کے قرآن پاک اترائی ہاتھ فرمائے جا ہو جا میں بہ گیا انتظار کرن لگ گیا تے نبی پاک کا دربار لگا کچہری لگی ہے صحابہ گفتگو کر رہے ہیں تے سرکار کی بارگاہ ایتھوں پھر طائف ہوندے سن تے صحابہ دی دار مصطفیٰ بھی کرنا تے لگ رہے مصطفیٰ بھی کھانا ماہی میرا سب تو سونا ماہی میرا سب تو سونا آتے زلفاں چھلے چھلے وہ عربیاں ہے لوکی لب دے رب نو کریم علیہ السلام دی بارگاہ کھجوراں دی زمین کھجوراں دا ٹوکرا پیش کیتا
کے نا عرض کرتا یا رسول رب العالمین تہاڈی بارگاہ وچ میں آیا لاجپال پیغمبر دی بارگاہ وچ آیا حضور تہاڈی بارگاہ ہے تے سچی پوچھو نا تے مدینے وچ میرے نال غریب تے فقیر بھی کوئی نہیں سبحان اللہ گل دی حقیقت ہے سرکار نے فرمایا دیکھو ترائے عالمی چھڈ کے چوتھا آپشن تے پنجویں تے جا کے ہوتا ہے میرے نال غریب فقیر مسکین بھی کوئی نہیں کہ اللہ تعالیٰ نے پیغمبر نے فرمایا آتعیم ہو اہلکا اے میری بارگاہ کی چون والیا رحمت للعالمین کے دریائے رحمت اب قطرہ لین والیا میری بارگاہ میں چاہے جا ہمارا تینو علی الہوا ان ہونا اللہ بائی روحا جو زبان مصطفیٰ تو ادا ہوتا ہے اور اپنی بھائی ہوتی ہے فرمایا جا اپنے گھر والے کو کھوا اللہ پھر بھی تیرا کفارہ قبول فرما لے گا سبحان اللہ یہ گل سن کے کرائے حالے شریعت مولوی مسئلہ ہے روزے آنے نا مولانا صاحب کرائے دسنے کسے مولانا صاحب نے نہیں آکھنا تاک کھجورا لائے جا بانے چھاڑ تے پنویں گل تے بات دی نبی پاک دے بارگاہ وچ دا کام بنیا ہے نا اس واسطے علماء فرماتے ہیں ساڈا عقیدہ ہے کہ اللہ تعالی خالق کل نبی پاک مالک کل اللہ تعالی نے اختیارات عطا فرمائے ہیں فرمایا محبوب خالق میں پر میں تمہیں اختیار دیتا ہے جیڑا فیصلہ تساں کیتا اللہ فرماتا ہے آسمان بھی ایکسپٹ کیا اساں بھی قبول کیتا ہے آئی گل کی سمجھ خالق کل نے آپ کو مالک کل بنا دیا دونوں جہاں ہیں آپ کے قبضہ اختیار میں منوں میں آیا رزلٹ نتیجہ اے مسلمانہ جے گناہ ہو جاوے خطا ہو جاوے سرزد ہو جاوے اللہ تعالیٰ دے پیغمبر دی بارگاہ انہیں بلانا مسلمانہ جے تو تنگ رستے کہ اللہ تعالیٰ دے پیغمبر دی ذات تے درود و سلام پڑھنا ہے نبی دی آل نال صحاب نال ازواج نال پیار کرنا ہے جے تو چاہنا ہے میں اللہ نو راضی کرنا ہے اللہ تعالیٰ دے نبی دا گھر نہ چھڈی جے تو چاہنا ہے کہ میں کعبے جانا ہے تے کعبے والے تو پہلے کعبے والے دا بھی وسیلہ پیش کری یعنی اللہ تعالیٰ نے اپنا قرب اپنی توحید اپنا آپ ظاہر کرنے واسطے نبی پاک دا در دسیا ہے کہ جڑا بد عقیدہ ہو جائے جڑا مالکاں نو بلا دے آ کے رستہ تے سن لب گیا ہے ہن رہنما دی ضرورت نہیں ہن منزل دا پتہ چل گیا ہے ہن مرشد دی ضرورت نہیں او چلیا اجے بھی تو بھولے ہے جڑے مرشد نے تینوں رستہ دسیا اسے مرشد نے تینوں منزل تے نہیں پہنچانا ہے آج دی تقریر کا یہ ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا گناہگارو جدو اپنی جاناں تے ظلم کر لو تے میرے محبوب دی بارگاہ وچ آ کے استغفار کرنا رب دی بارگاہ وچ پھر میرے محبوب دی بڑے واسطے استغفار کرن گے رزلٹ نکلے گا لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اللہ فرماتا ہے میں توبہ بھی قبول کراں گا تے تواڈے اوتے رحم نہیں فرماواں گا ہن بھی آستہ آستہ تبدیلی تھی ہوئی ہے لیکن فل نہیں پیٹرول میں تو ہو گیا 60 روپے مہینے دے اندر جمعے کی خدمت کرتے ہو نا ہفتے دے ہفتے ہوندی ہو کی پڑھتے ہو تحیات للہ یہ نہ میں نے بصلوات و طیبات تحیات للہ میری زبانی عبادتیں فعلی عبادتیں قولی عبادتیں مالی عبادتیں اللہ واسطے یہ جی کسی نماز پڑھنی ہے نا یہ بدنی عبادت ہے تے جڑا تساں پڑھنا ہے وچ نماز سبحان ربی العظیم یہ قولی عبادت تے مالی عبادت پتہ کیڑی ہے خرچ کرنا مال خرچ کرنا یہ مالی عبادت بھی واسطے ٹکا کے کیتا کرو جڑے 10 تاڑیاں ہوندیاں تے ٹر جاؤ کیونکہ دیر دے 181 200 10 تے ٹر گیا 10 والے 20 تے 20 والے 50 تے 50 والے 150 تے ٹر جاؤ کہ اللہ تعالیٰ کا شکر ادا کرو کہ انسان ہے ہوتے سان لینے لینے نے باوے میں جتنے بھی ٹوٹ گیا تھے اللہ پاک نے پیدا فرمایا کہ انہیں رزق کے ساڈا بھیجا کہ یہ ہوا فضا کہ آب و ہوا یہ سانس لینے آکسیجن یہ دے اوتے انہاں دا واس نہیں ہے کہ ٹیکس لگ جاندا اللہ پاک نے فرمایا جنہاں تو بغیر تیری زندگی ناممکن ہے
پانی ہوا آکسیجن میں فری رکھی ہے اصل زندہ رہنا جتنے بھی پیڑ ٹوٹ گیا اللہ پاک سارے نے داتا فرمائے تے جمعے پہ ہوندے ہو 1 بجے پہنچنے کی کوشش کیتا کرو 2 بجے تک بات سنیا کرو اس تو بعد پورے ہفتے تک یاد رکھیا کرو اگلے ہفتے آواز پھر نواں موضوع سننا ہے تے بڑے سکون اطمینان پیار دے نال ہونا ہے کاڑیا پہ کے نہیں ہونا جڑا بندہ کالا پہ کے نہیں ہوتا وہ نہ دوجیاں نوں سواد رہن دیندا نہ دا دین اپنا تے جڑے بندے پریشانی ہوے نا وہ نے اجازت 1:30 بجے بھی جماعتاں ہوندیاں سوے 1:45 2 بھی سوا 2 یعنی کتائیوں میں کہتا سکون اطمینان نال مسجد وچ آنا ہے پڑھنا ہے تے نماز جمعہ پڑھنا ہے تے میں جمعے تے بیان کیتا ہے کہ جمعے دا فائدہ ہے کہ پچھلے ہفتے دے صغیرہ تمام گناہ اللہ تعالی معاف فرماتا ہے کوئی فائدے واسطے آویدا ہے بے فائدے واسطے نہیں آویدا کہ اللہ پاک دے گھر دی خدمت ٹیک کے کریا کرو تے دعا اللہ پاک تہاڈیاں رزقاں وچ برکت عطا فرمائے تسی آکھو چوکھا دے تو چوکھے نہ منگیا کرو یا اللہ رزق حلال برکت والا دے کی منگنا ہے وہ جڑا برکت والا ہوتا ہے مقدا نہیں برکت والا مقدا نہیں چوکھا ہوتا ہے آنے مولانا صاحب اتنے پیسے ہوندے پتہ ہی نہیں لگدا وہ پیسے ہوندے جنہاں وچ برکت نہیں ہوندی تے جڑے غریب دیہڑی دار نے انہاں دا بھی گزارا ہوندا ہے حق حلال دی روزی تے برکت دی روزی اللہ پاک بن عطا فرمایا آمین سنتا عطا فرمایا